کہ اللہ دے جڑے فرشتے نے وہ زمین دے اوتے پھردے نے، پھرن تو بعد انہاں دا صرف کام یہ ہے کہ وہ جڑیاں ذکر والی مجلساں نے انہاں نوں تلاش کرتے ہیں۔ یقیناً اے جڑا سی بیٹھے ہیں جمعہ پڑھا میں پڑھانا پیا تسی سنتے ہو اسی اللہ دا ذکر کرنے ہیں، یا اللہ دا ذکر کرنے ہیں یا اللہ دے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر کرنے ہیں۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے اللہ دے فرشتے نے وہ جدوں جڑی مجلس ہے اللہ دے ذکر والی انہوں تلاش کرتے ہیں نا تے وہ پھر جناب اچھی جڑا نا کہندے نے فرشتے ہو آ جاؤ تہاڈا جڑا مقصد ہے وہ حل ہو گیا، یعنی کہ جو اسی لبتے سا نا پہ وہ سانو اللہ تعالیٰ نے عطا کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر وہ جڑی مجلس ہے نا جدے اندر ذکر ہو رہا ہے وہ دے اندر کنے کو فرشتے آ جاندے نے حتیٰ کہ زمین تو لگ کے تے پہلے آسمان تک فرشتے ہی فرشتے ہو جاندے نے۔ جڑی ساڈی مجلس بیٹھی ہے یہ اندر اللہ دے فرشتے انشاءاللہ ساڈی مجلس دے اندر موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنے فرشتے ہو جاندے نے اس مجلس دے اندر تے پھر جدوں مجلس ختم ہوندی ہے تے اللہ دے کول جاندے نے تے اللہ تعالیٰ پوچھدے نے میرے بندے دسو وہ بندے کیڑی چیز دا سوال کردے سن تے فرشتے حالاں نبی پاک فرماندے نے کہ رب دی ذات جڑی ہے اونوں پتہ ہے کہ وہ کی میرے کولوں منگدے ہن پہ کیڑی شے دی پناہ منگدے ہن، لیکن پھر بھی اللہ تعالیٰ نا فرشتیاں دے کولوں پوچھدے نے میرے فرشتےو دسو کیڑی چیز دا وہ سوال کردے سن پہ تے اللہ دے فرشتیاں نے اللہ سنیا تیری جنت دا سوال کردے سن۔ اللہم انی اسألک الجنت الفردوس، اللہم انی اسألک الجنت الفردوس، اللہم انی اسألک الجنت الفردوس۔ اللہ سانو جنت دا داخلہ نصیب فرما تے اللہ تعالیٰ نے اچھا وہ جنت دا سوال کردے ہن پہ انہاں جنت ویکھی ہے؟ اللہ دے فرشتے آندے نے نہیں اللہ سنے جنت انہاں ویکھی کوئی نہیں تے اللہ کہندے نے جے او جنت ویکھ لین تے پھر کی کرن تے اللہ دے فرشتے نے اللہ سنے جے او جنت ویکھ لین تے جنت نو حاصل کرن واسطے ہور محنت کرن۔ یقین کریا کرو جڑے نماز پڑھدے ہو نا تسی یا جمعہ پڑھن آئے ہو جڑے نہیں آئے انہاں دی بد نصیبی ہے تے جڑے تسی جمعہ پڑھن آئے ہو تہاڈا انشاءاللہ ٹائم ضائع نہیں، اللہ دے حکم نال تہاڈا ایک ایک منٹ بیٹھنا سننا سنانا اللہ دے حکم دے نال نجات دا ذریعہ بن جاتا انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ اور اللہ تعالیٰ نے اچھا میرے فرشتے ہو پھر اور کیڑی چیز دی پناہ منگدے ہن پہ آکھیا اللہ سنیا جہنم دی پناہ منگدے ہن۔ اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار۔ اللہ سانو جہنم دے عذاب تو بچا لے، اللہ سانو جہنم دے عذاب کو بچا لے۔ اللہ آندے نے اچھا انہاں جہنم ویکھی ہے؟ اللہ دے فرشتے آندے نے اللہ سنیا جہنم ویکھی تے کوئی آکھیا جے او جہنم ویکھ لین اللہ دے فرشتے آندے نے اللہ سنیا جے جہنم ویکھ لین تے اودے کولوں ہور ڈرن اودے کولوں بچن دی ہور کوشش کرن۔ آکھیا اچھا میرے فرشتےو فاشہدکم انی قد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاشہدکم میرے فرشتےو تسی گواہ ہو جو میں انہاں سارے بندے نوں اپنی رحمت دے نال معاف کر دیتا، انہاں دے زندگی بھر دے جنے بھی گناہ سن میں اپنی رحمت دے نال معاف کر دیتا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک فرشتہ وچ آکھدا اللہ سنیا او وچ ایک بندہ جڑا نا او تے ایویں ہی آیا سی، او جمعہ پڑھن نہیں سی آیا، اونوں تے کسے بندے نال کام سی، او اس واسطے آیا سی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے کوئی گل نہیں اے جڑے